قرآن پڑھی جاؤ ترجمہ کری جاؤ شرک دیاں جھگیاں ٹھیندیاں جان گیاں اللہ نے مینوں چھڈ کے جنہ کو منگ دے ہو ما یملکون من کتمیر کھجور دی گٹک دے اندر پتلا جہا دھاگا ہے تے گٹک دے اوتے پتلی جئی جھلی ہے رب آندے مینوں چھڈ کے جدے کو منگنا ہے اے دھاگے تے چھلکے دے وی مالک نہیں وہ ویکھی جے چلی کھجور دی گٹک دے اوتے ویکھی جے پتلا جے چھلکا ویکھیا جے کہ نہیں درمیان چ دھاگا بھی ویکھیا جے کہ نہیں اللہ نے دھاگے تے چھلکے دے تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے للا ککر تے دے دے یہ ککراں تو پتر ملدے سارے پولٹری فارم والے ہی لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ واسطے پتر تیاں ہوندیاں نہ بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 3 بال کیوں ربانی صاحب 3 بال جے میں کہن لگ پہ ہاں چوتھی کہن اگلے دن مینوں ملے کہن لگے یار تیری مہربانی ہے کام گھٹا تھوڑا جہا کون دیندا ہے اچھی بولیا جے کون دیندا ہے اللہ دیندا ہے تے کلا ہی اللہ دے نے مینوں چھڈ کے جنہاں نوں پکار دے ہو تھوڑیاں پکاراں سن دے اگر یہ سن لین تے قیامت تک جواب دے سکدے یکفرون بشرککم جنہیں بابے نے قیامت نو تیرے شرک تو انکار کر دین گے اگے کی اللہ گیا یا ایوہ الناس اے دنیا دے لوگو انتم الفقراء الاللہ الناس چ پیر عبدالقادر جیلانی بھی شامل ہے الناس دے اندر علی حجویری بھی شامل ہے الناس دے اندر سلطان باہو بھی شامل ہے الناس دے اندر نبی ولی سارے ہی شامل ہیں الناس اے دنیا دے لوگو تسی فقیر ہو اللہ کلا ہی غنی ہے وہ دیندا ہے وہ لیندا نہیں وہ سواندا ہے وہ سوندا وہ کھاندا نہیں کھواندا ہے بولو تے صحیح وہ پہندا نہیں پہناندا ہے وہ منگدا نہیں دیندا وہ کسے دا محتاج نہیں پوری کائنات دی محتاج ہے یہ تھے حاجت روا گھر ٹرے پھر دے کوئی کہا گیا نا حاجت روا کسی دے گھر میں حاجت پوری کرنا ہے انہوں اپنے آپ نو حاجت ہو گئی وہ آکے ہی تھے لیٹرین کو نہیں کہنے لگے باہر پر وان چ جانا پہ انہیں کیا وان چ باہر تے بارش ہون رہی انہیں کہا ٹھہر جو کو صبر کر لو بارش روک لین دے پھر جایا جی انہیں کہا یہ نہیں کھلون دین دی حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا تیری میری حاجت روائی کیویں کر سکتا ہے بولو شیخ القرآن منو کیڑے ویلے یاد ہے کہنے لگے کہ بابا ہی نا وہ دی داڑھی چ وال آ گیا چٹا تو آکھے والا ہو جا کالا انہیں کہا بکواس بند کر نہیں ہوندا وہ پھر آکھے والا ہو جا کالا وہ آکھے بکواس بند کر نہیں ہوندا والا ہو جا کالا انہیں کہا نہیں ہوندا بابا جی آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں ہوتا بال دین تے کنٹرول ہے جدا اپنے وال تے کنٹرول نہیں ہوتا بال دین تے کنٹرول ہے جے وہ بول دے نہیں کیوں پھر رب نو چھڈ کے انہاں نو واجاں مارن رہے ہو کوئی کدے پہ کے شرک کر دے نال یہ بھی کہی جاندے نے ہی مشرک نہیں میں کیا لا الہ دے آکھن کارن ہور اعلانا کوئی اللہ تے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی اوے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی ضلع قصور ہی ہے نا
जिले कसूर का एक बाबा गुजरिया उन्हें की किया, इलम पढ़िया अशराफ न होवन, जो होवन असल कमीने, ते पितल कदे सोना नहीं बनता भावें जड़िए लाल नगीने, ते शूम कदे सखी नहीं हुंदा भावें होवन लख खजीने, बुलिया बाज तौहीद नजात नहीं होनी भावें मरिए विच मदीने। मुशरक भावें मदीने का होए भावें मक्के का होए, तो मुशरक भावें पाकिस्तान का होए, मुशरक मुशरक ही है। शिरक है की ਇਹਦਾ भी तो पता करना चाहिए। आंदे ने दमिश्क की जामिया मस्जिद के अंदर ना एक बंदा आ गया मसला पूछण आ गया भी चलो मौलवी नूं मसला पूछ के आना भी शिरक किनू आंदे ने। मौलवी दिन रात रौला पाया, आन के आंदा जी हजरत मैं तुहाडे को बड़ी दूरों आया तो मसला पूछना है भी शिरक किनू आंदे ने। शिरक उन्हें कहा भी रहना ही कि जाना ही, उन्हें कहा नहीं मैं रात रहना है, मैं बड़ी दूरों आया तो हुण तो रात को मेरे को जाया नहीं जाना। मौलवी साहब ने उसकी ना बारी के अगे चारपाई डाह दी तो परले पासे रैश सी मौलवी साहब की। उन्हें कहा तू इत्थे सौ जा, सवेरे जो फजर पढ़ावांगा फजर तो बाद बंदे इकट्ठे होणगे सारे नमाज च, फिर पुछी शिरक किनू आंदे ने। आंदा जी ठीक है। रात को चारपाई डाह दी, गल्लां शल्लां मौलवी साहब करते रहे। अद्धी रात होई घर गए तो बीवी नूं आंदे ने अल्लाह अली एक मेहमान आया तो आया बड़ी दूरों है तो बड़ा अहम मेहमान है। तो सवेरे ना एवं अध कुपा आटा गुन्नी तो उन्होंने पानी नहीं लाना, गुनना भी देसी घ्यो जी, ते तलवे जे रख के ना परौंठे पकाने नहीं तो नाल को 7-8 देसी आंडे बना लै। वो मौलवी की बुढ़ी कह लगी ये केड़ा मेहमान है जिहड़ा मौलवियों के घरों आंडे खाण आ गया, इन्हां दे घरों किसी नूं बई लस्सी ना लभे, ये आंडे खाण आ गया। ते कित्थों आया जी खैर सुखना एडा मेहमान जिहड़ा साडे घरों आंडे खाण आ गया। उन्हें कहा अल्लाह ये मेहमान बड़ा हमें किवें आया। अहो आंदा एक बड़ी खूबसूरत लड़की है, उन्हें दीन पढ़िया है तो माशाअल्लाह आलम है, तो तुहाडा मौलवी जी निकाह ना कर दईए, तो तुसी भी दीन पढ़ाओ भी दीन पढ़ाए। हुण मौलवी ने इन्नी गल करन दी देर सी, अद्धी रात का टाइम सी, मौलवी की बुढ़ी ने गालां दी फैरंग खोल दी, विच ही मेहमान नूं ते विच ही मेज़बान। वो फिर जदों को मठा होने लगे ने थोड़ी जी बुढ़ी, वो फिर कह दे कोई नहीं मेहमान ही है, उन्हें क्या शादी करनी शादी करो, फिर छेड़ दो, फिर शुरू हो जाए। वो जरा मेहमान सी ना बारी के अगे जी मंजी सी, उन्हें बारी अंदरों खोल दी सी तो मेहमान डायरैक्ट गालां सुन रहा जिहड़ियां उन्होंने पै रही ने। खैर रात इवें नंगी फजर होई तो उन्हें क्या ही नमाज तो बाद मसला पूछना, उन्हें नमाज पढ़ी तो जुत्ती फड़ के ना उस मेहमान ने निकलन दी की थी। मौलवी साहब आंदे ने उरा मसला तो पुछ जा। आंदा मौलवी जी मसला तो थोड़ी बुढ़ी ने हल कर छड़िया रात का। क्यों? ए मौलवी जी जी छोटे जे घर की मालक है उन्होंने अपना शरीक वारा नहीं खांदा, तो जिहड़ा पूरी कायनात का मालक है उन्होंने शरीक किवें वारा खाए। को समझ लगी जे कोई ना। जिहड़ा पूरी कायनात, अल्लाह कहते हैं तुसीं दुनिया के आरजी वारस हो। आरजी असीं सारे आरजी हाँ। जो बाबे का इंतकाल हो जाना है तो इंतकाल वो मुंडे के नाम चढ़ जाना है, तो थोड़ी जमीन ते थोड़े प्लाट ते कोई कब्जा करे करन देंदे हो? बोलो ना। अल्लाह ने तू आरजी वारस है, तेनू शरीक वारा नहीं खांदा, मैं पूरी दुनिया का हकीकी वारस हाँ, मैनू शरीक किवें वारा खाए। लिल्लाहि मीरासुस समावाति वल अर्ज़, मैं दुनिया का हकीकी वारस हाँ। तू आरजी वारस हो गया, अपनी जमीन का एक मरला किसी को नहीं देंदा, एक गिठ नहीं देंदा, गिठ से भी तेन शरीक वारा नहीं खांदा, ते जिहड़ा पूरी कायनात दे चप्पे चप्पे का मालक है। वो बोलो है कि नहीं? बोलो तो सही ना। ते फिर ओदी जात ना शिरक करना, बोलिया जी ना।
پھر نہ بولیا جی، میرا خیال کہندا تہاں روٹی نہیں کھادی تا نہیں بولتا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی سلیمان علیہ السلام نکلے بارش منگن واسطے، حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ نبی سلیمان نکلے نے بارش منگن واسطے، 70,000 دا لشکر نال، تے ایک کیڑی ویکھیا، روڈاں کیڑیاں دی روڈ نظر آوندی ہے، تے کیڑی کیڑیاں نو کہن ڈئی ہے، نی کیڑیو اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے او دا لشکر آ رہا جے، کتے پیراں دے تھلے مسلیاں نہ جایا جے، تے کیڑی کیڑیاں نو کی آندی ہے، ادخلوا مساکنکم، تے نال کیڑی کی کہہ رہی ہے، اللہم انی خلق من خلقک، اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں۔ تیرے نبی سلیمان نو بارش دی لوڑ پہ گئی، اللہ می پا دے۔ نبی سلیمان نے کیڑی دی گل نو سن لیا، تے کیڑی نے کدے کولوں منگیا؟ نبی سلیمان کولوں نہیں منگیا، کدے کولوں منگیا؟ ڈائریکٹ رحمان، اے بھی نہیں کیا میری سندا نہیں سلیمان دی موڑدا نہیں۔ ہن یہی آندے نے نا، میری سندا نہیں تے فلانے بابے دی، جیگرے انہیں ستنجا بھی کوئی 26 سالاں دا کیتا ہوئے، موتر چ لبڑے رہندے نے تے آندا دی موڑدا ہی نہیں ہے نا۔ اس طرح فٹ پاساں دے پئے نے کئی۔ رب سندا ہے، اللہ دا سننا بھی لا محدود، رب دا دیکھنا بھی لا محدود۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ آندے نے جدوں سوال کر دینے میرے بندے میرے بارے کہہ دیو قریب، اللہ کوٹ رادہ کشن والے پوچھ دینے کنہ کو قریب ہیں، بول دے نہیں۔ اے 2 انگلاں بھی قریب نے، رائے ونڈ بھی قریب ہے، اللہ جی تسی کنے کو قریب؟ فرمایا نحن اقرب الیہ من حبل الورید، میں تیری شارگ تو بھی نیڑے ہاں۔ ایتھے گل نوٹ کر لو، اللہ ذات دے اعتبار نہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شارگ تو بھی نیڑے وے، پر او دا دیکھنا سننا لا میں کنہ کو کالی شاہ چٹان ہوئے، کالی شاہ چٹان دی تیج کالی کیڑی چل دی ہوئے، رب آندے نے کالی شاہ رات ہوئے میں عرش مولا تو چلن والی کیڑی نو وینا بھی ہاں، او دے قدمہ دا کھڑاک بھی سننا۔ ہن کیڑی نے کدے کولوں منگی ہے؟ اوے اٹھ ویکھ تے رکھ قرآن اگے، کیڑی رنی رب رحمان اگے، انہیں عرض نیوں کیتی سلیمان اگے، کہو لا الہ الا اللہ، بجھے پیاس نہ شبنم چویاں تھی، ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی، اوے بابا پوتنیوں منگی دے مویاں تھی، کہو لا الہ حال شور زمین وچ جونے کیوں، دانے پون کے زمین وچ بونے کیوں، تے تھان چھڑ کے تے پوشل، مشرق دی مات ماری ہے نا، پوشل لمی ہے تھان چھوٹا للیتا، وہ بولو بھی توتا بیٹھا بولے بیری تے، نیمائی کانو جانیے ٹیری تے، رو رب دی آس دلیری تے، کہو لا الہ۔ اس واسطے اللہ تو علاوہ کائنات کوئی دین والا
بولو کیڑی دا بھی عقیدہ ہے کیڑی وابن ہے انہیں نبی کو منگیا ہی نہیں ڈائریکٹ منگیا تو کدے کولوں تے نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا نا فتبسم ضاحکا من قولها نبی سلیمان مسکرا بھی پے تے ہس بھی پے نبی سلیمان ہس پے بدل وس پے نبی سلیمان تے او دے ساتھی ناز پے اللہ تعالیٰ سانو سارے انو عقیدہ توحید دی دولت نہ مالا مال کر دے اچھی کہو آمین یہ تے وے وابن تے ایک وابی بھی ہے جے اگے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ ماشاءاللہ موسٹ ویلکم حضرت پروفیسر مطیع اللہ باجوہ صاحب جی آیا نو جی ماشاءاللہ جدو خطیب آجے الارم کھڑک جاندہ پہ ہون تو ہی جان چھڑ دے بول دے نہیں نبی سلیمان نے حاضری لائی تے ہد ہد کوئی نہیں ہد ہد ویکھیا جے کہ نہیں اور لمی ذری چونج والا ہوندا ہے جنوں چکیرا آندے چکیرا ہد ہد کوئی نہیں تے نبی سلیمان آندے نے مالی لا ارل ہد ہد مینوں کی ہو گیا مینوں ہد ہد نہیں نظر آوندا پیا کون کہہ رہے نے نبی سلیمان کہہ رہے نے مینوں ہد ہد نظر نہیں ایتھے قبراں دے وچوں ہی سارا کچھ ویکھی جاندے نے کیڑا لے کے بکرا آیا کیڑا لے کے چھترا آیا کیڑا لے کے دودھ آیا کیڑا لے کے دیگ چولاں دی آیا کیڑا لے کے بیوی آیا کیڑا لے کے اے قبراں دے وچوں ہی ویندے نے تے نبی سلیمان آندے نے مالی لا ارل ہد ہد مینوں کی ہو گیا مینوں ہد ہد نظر نہیں آوندیا ام کان من الغائبین تے آندے کی نے لا اعذبنہ عذابا شدیدا آئے گا تے مار مار کے دی چمڑی لا دیاں گا اولا ازبہنہو اولا یاتینی بسلطان مبین یا اپنے غیب ہوندی کوئی وجہ بیان کرے گا نہیں تے مار مار کے چمڑی لا دیاں گا فَمَّكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ تھوڑی دیری گزری تے ہد ہدری بھی آ جاندے نے جناب کتھے گئے سو تے ہد ہد دا عقیدہ سن لو کوٹ رادہ کشن والے ہو ہد ہد آندا جناب سلیمان جی میں ملک سبا چ گیا سا تے او ڈیریاں لے کے آیا جنہ دا تھانوں پتہ ہی نہیں یہ تے آندا ہے نبی نبا چوئے جے نبا نہیں تے نبی نہیں ہن نبا کدے کول ہے ہد ہد کول تے نبی کون نے سلیمان جے نبات نبی باندھا پھر حضرت ہد ہد علیہ السلام کہنا چاہیے بول دے نہیں یار کی ہویا تھوڑی دیری گزری نا تے ہد ہد کہندا ہے ہد ہد آن کے آندا جناب میں او ڈیریاں لے کے آیا جنہ دا تھانوں پتہ ہی نہیں کی لے کے آیا انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ وزین لهم الشیطان آمالهم فصدهم عن السبیل فهم لا يهتدون جناب سلیمان جی جڑا ملک سبا ہے اتھے ایک بی بی حکمران ہے
تے دوجی گل اے وے او اللہ نو چھڈ کے تے سورج نو پہ پوجدے نے تے رب دیا نبیا میرے کو گل برداشت نہیں ہوئی. ایک تے بی بی دی حکومت منو وارا نہیں کھادی, تھانوں تے وارا کھاندی ہے نا, ایک بی بی دی حکومت منو وارا نہیں کھادی, تے دوجا جیڑا رب نو چھڈ کے تے سورج نو پہ پور دے نے تے منو اللہ دی ذات نہ شرک وارا نہیں کھادا. ایڈی کو سری والا جے تا جنہ مولویاں دے 20 کلو دے پگل نے اتے تے 10 کلو دے سیر نے, انہاں نو شرک وارا کھا جاندا ہے نا. حکمرانو او جہاں بانو تھانوں شرک وارا کھاندا ہے پر ہد ہد نو شرک وارا نہیں کھاندا. فرمایا ہد ہد پھر سجدہ کرنا کنوں چاہیے تے ہد ہد آندا ہے اللہ یسجدوا للہ. اے ایڈی کسری والا جے جنی غیرت اے دے وچ اللہ انہاں مولویاں ملوانیاں چ بھی پیدا کر دے. آندا ہے اللہ یسجدوا للہ الذی یخرج الخبء فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون. فرمایا سلیمان جی سجدہ پھبدا تے رب نو پھبدا کیوں؟ فرمایا اللہ لا الہ الا هو رب العرش العظیم. فرمایا سلیمان جی نہیں الہ مگر وہ کلہ ہی ہے, وہی رب العرش عظیم.